3 کروڑ دے بدلے اغوا ہون آلا بندہ 3 گھنٹیاں دے وچ ایس ایچ او مدینہ ٹاؤن عدیل چیمے نے بازیاب کروا لیا۔ اک بی بی تھانہ مدینہ ٹاؤن دے وچ آندی آ، آ کے ایس ایچ او عدیل چیمے نوں ویڈیو دکھاندی آ کہ مینوں میرے بندے دے نمبر توں آہ ویڈیو آئی آ، جیہدے وچ اوہنوں رسیاں نال، سنگلیاں نال بنھیا ہویا وا تے کہیا ایہہ جا رہیا وا کہ اگر توں پیسے نہ دتے تے تیرے بندے نوں مار دیاں گے۔ لہٰذا گھر دے وچ سونا پیا وا، چاندی پئی آ، بھانڈے پئے آ، جیہڑی جیہڑی وی شے پئی آ، ایہہ ساری ویچ کے تے سانوں 3 کروڑ روپیہ دے۔ عدیل چیمہ اک بندے دی زندگی بچان واسطے اپنی ٹیم لیاقت چیٹے نوں نال لے کے تے ایس بندے دی تلاش دے وچ نکل پیندا وا۔ کوئی تاخیر نہیں کردا، یعنی کہ دیر نہیں کردا کہ اوہ بندے ایس بندے نوں نقصان نہ پہنچا دین۔ فیر فوری طور تے ٹیکنیکل چیزاں جیہڑیاں نا، اوہناں نوں سامنے لیاندا جاندا وا۔ سی پی او فیصل آباد تنویر حسین دے نوٹس چ ایہہ گل دتی جاندی آ، اوہ وی حکم دیندے آ کہ فوری طور تے ایہہ بندے نوں بازیاب کروایا جاوے۔ جدوں ٹیم موقعے تے پہنچدی آ، لوکیشناں لئیاں جاندیاں وا تے تسیں یقین کرو، حیران کن انکشاف ہوندے آ۔ بندہ دیکھ کے، سوچ کے پریشان ہو جاندا۔ ایہہ اوہی بیلی، اوہی یار، اوہی سجن جیہڑے ہر ویلے ایہدے گھر آ کے ایہدے نال روٹیاں کھاندے ہوندے سی، جیہڑے ایہدے گھر آ کے ایہدے کول بہہ کے گپاں ماردے ہوندے سی، جیہڑے ایہدے نال پھردے تردے ہوندے سی، جنہاں دا ایہدے نال کاروبار سانجھا سیگا، اوہی اغوا کار نکلے۔ اوہناں نے بہانے دے نال ایس بندے عمر نوں بلایا، بلا کے کہیا کہ گاٹا آلے آ جا۔ گاٹا آلے دو بندے ہور نال رلے، اوتھوں ایہنوں اغوا کیتا۔ اغوا کر کے کھوڑیاں والے اک حویلی چ لے گئے، اوتھے جا کے لتاں باہواں بنھیاں، ایہدی ویڈیو بنائی، فیر ایہدے ہی موبائل توں ایہدی بڈھی نوں سینڈ کیتی کہ سانوں 3 کروڑ روپے بھیج دے، نہیں تاں ایہہ کر دیاں گے، وہ کر دیاں گے۔ ایہہ تاں مہربانی آ سی پی او فیصل آباد تنویر حسین دی، اوس توں بعد ایس ایچ او عدیل چیمے دی تے اوہدی ٹیم لیاقت چیٹے ہوناں دی، جنہاں نے فوری طور تے ریڈ کر کے ایس بندے نوں وی بازیاب کروایا، ایہدی گڈی وی برآمد کر لئی، تنے ملزم وی گرفتار کر کے پابند سلاسل کرتے۔ ہن جیہڑے بندے ایہہ پولیس کول آ، پولیس دا کہنا وا مزید تفتیش جاری آ، اصل حقائق جیہڑے وی آن گے اوہناں دا پتہ لگ جائے گا۔ بہت شکریہ۔